آ نہیں، ایہہ کوڑ نہیں مارا۔ میرا دادا ایویں آہندا، میں کی کراں؟ جے مڑ کھچ ماری تے دادے ماری اے، میں تاں نہیں ماری نا۔ ایس منجی بنا دے، پر سیرو تے ساڈا اے، جیندا ڈنڈا بناندا پیا نا، سیرو ساڈا اے۔ ہاں، بالکل اپنا اے تاں۔ اوئے کیہڑا ٹبر؟ اوئے ہک توں تے ہک میں ہاں، ہور کیہڑا ٹبر؟ اوئے میں نکا جیہاں تیرا ٹبر۔ ہن تے ٹینشناں ہی بڑیاں، پریشانیاں ہی بڑیاں۔ کیویں؟ کوئی دور رولا، کوئی دور رولا، ہر بندے نوں اپنی اپنی پئی ہوئی۔ بھائی جی، حالات ہی اوہدے آ گئے نیں، کیونکہ مہنگائی بہت ہو گئی۔ تیرے اگے نا روٹی دے چکراں چ میں اپنیاں انگلاں ساڑ بیٹھی آں۔ ہن کی کراں میں؟ میں انج کردی مک مارنی، روٹی تھلے چلی جا۔ حقہ یار چس کوئی نہیں دیندا پیا۔ اور کم کے ہووے، ڈھڈ چ شے کوئی نہیں۔ دھمی نال حقہ وی رنے آ چھکی جانا۔ او واسیا! او تیرا ککھ نہ رہوے، او ٹکا دا گرا لایا۔ او کتھے بھج گئی اے؟ آندی پئی آں، کی ہو گیا تینوں؟ منہ پٹی کھلوتا اے۔ اک روٹی لے آواں، فیر کہیں گا دوجی وی روٹی لے آ۔ سیاپے مکدے نہیں تیرے گھر دے، کراں کی میں؟ کدھرے بہہ جا چپ کر کے۔ اوئے بھکھ توں لڑدا پیاں میری جان اوئے، بھکھ لگی اے تے میں کبڑی کے بولیاں، ٹکر گرا ٹائم نال دیویں چا، تینوں پتہ اے، مڑ بھرا باہر جاندے تے مڑ ٹکر کھاون the time ہی نہیں پتہ۔ بے ہجی بنائی رکھدے نیں، کوئی آہندا مینوں وجھا گھت دے، کوئی آہندا مینوں داتری دند دے، کوئی آہندا مینوں پیڑھی بنا دے، کوئی گل کرن والی اے، گرا ٹکر دا لایا تے مڑ میں ایزی ہو کے کم کراں۔ توں انج کریا کر، صبح صبح ٹائم نال اٹھ جایا کر۔ توں اٹھ کے کیوں اللہ دا وی ذکر کریا کر، نماز پڑھیا کر تے نالے مینوں اٹھایا کر۔ میں تاں اٹھاں تے فیر مینوں کہندا پئی رہ، چپ کر کے پئی رہ، بیماری پینا۔ تیرا سیاپا کراں کہ تیرے ٹبر دا کراں؟ اوئے کیہڑا ٹبر؟ اوئے ہک توں تے ہک میں ہاں، ہور کیہڑا ٹبر؟ اوئے میں نکا جیہاں تیرا ٹبر۔ تینوں تے میں نا کسے ٹبر چ گندی نہیں آں، توں تے ٹبر چ کیا تے ہے کوئی نہیں، کھچ زمانے دی۔ تیرے ماں پیو دی گل کرن نی سیاپے دی، جیہڑا میرے جوڑاں چ لے کے توں بھا چھڈے نیں۔ کی کراں، مینوں ایہہ دس نا۔ آندی پئی آں لے کے روٹی۔ سیاپے نہیں مکدے تیرے۔ آندی تاں پئی اے۔ اینوں تاں بندہ کم سے کم سیاپے نوں پراں کر دیندا اے۔ رولا توں کتھے پایا نا، پورا پنڈ تیری آواز سندا اے۔ تینوں پتہ ٹکر کھا لویوے نا، تے مڑ ساری دیہاڑ ڈگا کنا کھپنا پوندا، شامی جا گراں کھانا پوندا۔ اینی جو حال حال کیتی ہوندی تے بندہ کم سے کم ٹائم نال اٹھا دیندا۔ اس ٹائم کہیا نا، پئی رہو، پئی رہو، ٹھنڈ ہیگی، بسترے چوں باہر نہ نکلیں۔ اودوں تیری زبان نہیں منہ چ پیندی۔ روٹی لیاندی، پانی لیاندا کوئی نوں، نال نال چاہ لیاندی اے۔ ہن میں پھسیا کھڑا، ہن میں کی کرساں؟ تیرے اگے نا روٹی دے چکراں چ میں اپنیاں انگلاں ساڑ بیٹھی آں۔ ہن کی کراں میں؟ میں انج کردی مک مارنی، روٹی تھلے چلی جا۔ او مک ماراں نا، روٹی اندر نہیں جانی، روٹی باہر آونی اے۔ توں چاہ وی لایا تے پانی وی، مڑ روٹی کھاساں۔ توں بھاویں مکھیاں جھلیں تے میں روٹی کھاساں۔ توں تے ویہلا ایں، مینوں گھر دے ہور وی کم کرنے تے میں پانی وی لے کے آنی تے چاہ وی۔ ہن دوبارہ آوازاں نہ ماریں مینوں۔ ٹھیک اے۔ کھپا لیا سواݨی، کوئی گل کرن والی اے۔ رنگیلے بھائی، آ منجی بنوا لیائی۔ اچھا، ایہہ کے نہ بنوا لیاواں، ایندا سیرو تاں کوئی چوری کر کے لے کے وگ گیا۔ اوئے ہوئے، سیرو چوری کر گیا تے اوتھے لے جانے مستری کول، اوتھے سٹ دینے آں۔ تے جیہڑا چوری کر گیا نا، اوہ وی اوتھے آ جاسی سیرو لے کے۔ ہاں۔ آپاں اوہنوں کہہ دیاں گے مستری نوں، جدوں ایتھے سیرو لیاوے، سانوں دسا جے چا۔ ہاں، گل توں صحیح کیتی۔ ایہہ منجی آپاں لے جانے مستری کول وگینے آں۔ ہاں۔ جے اگر ایندے نال دا نقصان کوئی سیرو آوے، تے سانوں توں فون کر دینا سی، آپاں فوراً ہاں، ایہہ تے مقصد اے منجی اوتھے لجاون دا۔ ٹھیک اے۔ چا اینوں منجی نوں، چلیے آپاں۔ آہ گل توں صحیح کیتی اے۔ ہاں۔ حقہ پیون میں تیرے کول آ جانا، لہذا گپ شپ لا لینا۔ بڑی گل اے، بڑی۔ بیلی بندہ توں۔ کیوں نہیں؟ چوہدری صاحب۔ ہاں؟ کوئی پرانے زمانے دی گل سنا، ہاڈ بیتی، جگ بیتی۔ اے، ہن تے ٹینشناں ہی بڑیاں، پریشانیاں ہی بڑیاں۔ کیویں؟ کوئی دور رولا، کوئی دور رولا، ہر بندے نوں اپنی اپنی پئی ہوئی۔ بھائی جی، حالات ہی اوہدے آ گئے نیں، کیونکہ مہنگائی بہت ہو گئی۔ میرا دادا گل سناندا۔ تیرا دادا؟ ہاں، اللہ اوہنوں جنتاں چ گھر دیوے۔ اوہ گل ہن توں سناسیں؟ ہاں، مینوں یاد اے، میں اودوں تے تیرے توں چھوٹا ہوندا ساں۔ صحیح۔ عقل مند میں بڑا ساں۔ کیا بات ہے۔ کیونکہ میرا دادا بڑا عقل مند آ، سمجھدار آ، پر ایہہ پنچایت والا بندہ۔ لگدا پیا۔ پگ سر تے رکھدا، اے ترے والی۔ اچھا، اچھا، اوہ نسل توں نسل چلدی اے۔ ہاں۔ ایویں کوئی نہیں پگاں رکھدا۔ اوہ آہندا، بھئی جیہڑا نا حقہ ڈھا نا ذلیل دے بچے۔ تماکو وی کوڑا گھد بیٹھا۔ اسی پائے مکان، اچھا۔ کچیاں ڈھماں دے، چیماں دے۔ تینوں کملیاں سددے۔ بٹھے بُٹھے کونی ہوندے آ۔ ہاں۔ ایں او آ داتری جیہی لے لیندے آ۔ ایں واہی دے وچ پانی لا کے تے ایں چیرے دیندے آ۔ ایں۔ اینوں تروڑسیں، مینوں پتہ ہے۔ او دس رہیا نا، میں کہیا سمجھ صحیح جاسی۔ صحیح۔ تے اس طرح فیر اوہی نا چیرے مارنے پئے۔ آ کانٹے بنا دیندے۔ ہاں، ہاں، ہاں۔ فیر او کہی نال پٹدے آ۔ اوہدے نال مکان اسارے۔ ہاں، او مینوں پتہ لگ گیا۔ ہاں۔ کملیاں اٹاں نال مکان اسارے، اتے چھتاں کیہڑیاں؟ چھتاں نہیں پر لبھا سامان۔ شہر گئے، نہ بالے آہے، نہ اودوں آہے۔ کڑیاں۔ نہ کوئی گاڈر۔ گاڈر ہے، نہ کوئی لینٹر والا سریا سسٹم آ۔ اچھا۔ پرانے بھلے وقتاں دور ہے۔ یعنی کہ پڑدادے جھڑدادے دی پرانی گل۔ بڑی پرانی گل۔ جناب، انہاں کی کم کیتا؟ انہاں بیجیاں مولیاں۔ اچھا، اچھا، جیندا آپاں سلاد بنائیندے۔ ہاں۔ کلا مولیاں دا بیجا ہویا تے جناب کلا ہی مونگریاں دا۔ اے اللہ۔ او سال پیاں تے ساڈی سبزی اینی گھنی ہوئی تے اینی لمی۔ ساڈی سوچ توں ودھ۔ اچھا۔ مونگریاں دے انہاں بالے چ پائے، مولیاں دے چھتیر چ پائے۔ اتے چھت چا چھت پاتی۔ اچھا۔ جیہڑے یعنی کوئی پتر شتر انہاں نوں دبڑی دی تھاں تے استعمال۔ دبڑی جیہڑی آ، بوٹے بڑے ہوندے آ اودوں بٹاک۔ اے جیہڑے مکان مکون پئے کھلوتے نا، اے تاں کچھ وی نہیں ہوندا، ایڈے ایڈے کھڈے تے بوٹے ہوندے آ۔ جنگل بیابان۔ او جناب، اتے انہاں جناب بنھ دتے۔ اچھا۔ بھر دتا انہاں جناب۔ او آہندے ویکھ، نہ ہنگ لگی نہ پھٹکڑی۔ واہ۔ چھت پے گئی۔ چھت پے گئی۔ چوہدری صاحب، اے ساری دیہاڑی میرے کول ونو ون دے بندے ہوندے نے تے ایویں کوڑ ماردے نے جیویں کوت کوڑ مارے، پر توں تاں کوڑ دی اخیر کر دتی ہے نا۔ او نہیں، اے کوڑ نہیں مارا۔ میرا دادا ایویں آہندا، میں کی کراں؟ جے مڑ کھچ ماری تے دادے ماری ہے، میں تاں نہیں ماری نا۔ چوہدری صاحب، توں تاں اگلے زمانے دی گل سنائی ہے، او وی کوڑ ماریا ہے۔ چل توں سنا جے تینوں کوئی اج کل دی آندی ہے تاں۔ اج کل دی سن لا۔ ہاں۔ ہک فوجی آ۔ اچھا۔ فوج وچ رہندا۔ ہاں۔ اس دو نوکر رکھ لئے۔ ٹھیک ہے۔ ہک پڑھیا ہویا، ہاں۔ تے ہک ان پڑھ۔ ہاں۔ پڑھے دی تنخواہ آ 8000۔ ٹھیک ہے۔ تے ان پڑھ دی تنخواہ آ 16,000۔ یار، پڑھے لکھے دی گھنی ہونی چاہیدی۔ اس گل دا ہن تینوں میں ویروا دسنا۔ ٹھیک ہے۔ اگلے زمانے تینوں پتہ ہے، اٹھاں تے وزن وزن جاندے ہن، چاول، چینی، کھنڈ، گھیو۔ او 100 اٹھ تے کنک لدی ہوئی ہے۔ ٹھیک ہے۔ تے اس پڑھے نوں گھلیا، جا پچھیا، اے اٹھاں تے کی لدیا تے کدے لئی جاندے؟ ٹھیک ہے۔ اس پچھیا، اس آکھیا، اٹھاں تے کی لدیا ہویا؟ ہاں۔ اس آکھیا، اٹھاں تے کنک لدی ہوئی ہے۔ ہاں۔ اسی ویچن جاندے پئے آں بہاول نگر۔ ٹھیک ہے۔ او واپس آ گیا۔ ٹھیک ہے۔ اے پڑھیا ہویا پیا آہندا۔ ٹھیک ہے۔ بہو نوں گھلیا فوجی۔ ہاں۔ مڑ اس گھلیا ان پڑھ نوں۔ ہاں۔ بھائی، ہن تیری واری، توں پچھ۔ ٹھیک ہے۔ اس آکھیا، میاں، السلام علیکم۔ ہاں۔ میں آکھیا، وعلیکم السلام۔ ہاں۔ اتے کی اٹھاں تے؟ انہاں آکھیا، کنک ہے تے ویچن جاندے پئے بہاول نگر۔ ہاں۔ اس آکھیا، اینے پادھ تے؟ ہاں۔ جے تہاڈی اتھے ہی وچا دیواں، ہاں۔ تے پادھ ہی چھٹ جاسی، تے لنگر پانی وی ہو جاسی، تے رات رہے تے دھمی گھر وگ جاوے۔ ہاں۔ اس آکھیا، کی ریٹ؟ اس آکھیا، ایہو جیہڑا 1000، 12، 1300۔ ہاں۔ انہاں آکھیا، میاں، تسی 1200 چ ساری تول لو۔ ہاں۔ 100 من کنک آئی میاں۔ ہاں۔ انہاں 1200 وچ 100 من تول کے رکھ لئی۔ تو بڑا منافع ہویا ہونا۔ تے ویکھ لے، اسے گلوں او ذہن نا پڑھے ہوئے دا، ہاں۔ کوئی نہیں آ تے ان پڑھ دا ذہن آ۔ اسے گلوں چوہدری صاحب تینوں میں پیا آہنا، توں پڑھیا ہویا، تیرا ذہن کوئی نہیں۔ مینوں تاں ہن پتہ لگا، توں گل نہیں سنائی، میرے تے اٹیک کیتے ذلیل دے بچیا۔ تے ہن میں تینوں پیا آہنا اگاں توں۔ ہاں۔ توں ایتھے آویں۔ ہاں۔ تے حقہ پی سکنا، کوئی چبل شبل نہیں مار سکنا۔ چپ کر۔ آدی بیوی نوں سد، چاہ شاہ پیوا چا۔ بیگم، دو کپ چاہ دے لے آ، اک میرے کانے تے چوہدری کانے۔ ملائی مار کے، ہاں۔ چینی مٹھی کے شکر آلی؟ او جیہڑی آ گل بات کوڑ شوڑ مارنے ہضم ہو جاسے۔ شکر آلی کے گڑ آلی کے چینی آلی؟ گڑ آلی۔ گڑ آلی چاہ، وچ لاچی تے تھوڑا جیہا نا مکھن ملائی مار کے۔ او ذلیل دی بچی، اے کتھے لے کے آ گئی ایں؟ او یار، او لون مرچ والا گھوٹنا نہیں ہیگا تے میں کہیا چلو ایندا گھوٹنا بنوا لینے آں۔ کہی دا بانہہ ٹٹ گیا تے میں رکھیا ہویا، میں کہیا۔ کہیاں اگے دو پئیاں نے گھر دے وچ۔ او مستری صاحب۔ آ بنا دے میری بیگم نوں۔ گھوٹنا لون مرچ لون مرچاں والا سوٹا۔ اچھا، اچھا، ایہدے نال چٹنی بناویں، رائتا۔ رائتا۔ سوہنا جیہا کر کے بناویں۔ آ بعد وچ مڑ کر۔ آ جیویں دا آپ مدرا جیہا، ایویں دا بناویں سوہنا جیہا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم مستری صاحب۔ وعلیکم السلام۔ ہور ٹھیک ہو؟ اللہ دے کرم ہے۔ حکم کرو۔ ایس منجی بنا دے، پر سیرو تے ساڈا ہے، جیندا ڈنڈا بناندا پیا نا، سیرو ساڈا ہے۔ ہاں، بالکل اپنا ہے تاں۔ چوہدری صاحب، اے کی میں سندا پیا؟ سیرو آکھے ساڈا ہے۔ ہاں نی، کدوں لیائی سیرو ذلیل دی بچیا؟ چوہدری صاحب، سیرو تسیں مینوں لیا کے دتا سی، تسیں کہیا سی کہی دا ونجھا بنھوانا اے، تے میں آکھیا چلو میں تاں لے کے گئی، چلو لون مرچ دا گھوٹنا بنھوا لینے آں۔ 10 دن ہو گئے نیں ساڈے سیرو کھڑیچے نوں۔ ایس وجہ توں اسیں منجی رکھی کہ سیرو لبھے تے اسیں منجی بنھوائیے۔ چلو خیر اے، ہن لبھ گیا نا تے دفع مارو، آ چلیے آپاں۔ گل سنو میری۔ چلیے کی، اینیاں بڑھی گلاں سنائی جاندی اے، تسیں مل لیا کرو شے۔ او بی بی۔ اونج تسیں ذات تے چوہدری تے سیرو تسیں چوری کر کے سوٹا بنھوانا اے۔ گلاں دس دو کی ہویا اے؟ او بی بی چپ کرو، چپ کرو۔ چوہدری صاحب، ہاں۔ جے توں ونجھا کہی دا بنھوانا ای آ، ہاں۔ تے چپ کر کے مینوں دسیں کہ ایتھے کوئی لکڑ وادھے گھاٹے نال ہووے آئی۔ تے تینوں میں ونجھا پا کے دیواں۔ دس، ہن پورے پنڈ چ تیری بدنامی ہوسی، کیونکہ میرے کول تاں گل رہی جاندی نہیں۔ یار، توں نہ کریں بدنامی، باقی خیر، ایہناں نوں میں ٹھال ٹھول لینا۔ ایہناں نوں کی پر ٹھال، ہن جس میرے بندے کول آونا، اس آکھنا، "یار، ونجھا بنا دے۔" میں آکھنا، "چوری دا تاں نہیں؟" اوہناں کہنا، "کی مطلب؟" میں آکھنا، "چوہدری کوکی وی چوہدری دا لایا کے آیا، پاوا جی۔" اچھا، ہن نہ کریں آوے، کوئی چاہ تے پیون دیو۔ چاہ نہ پی۔ کیوں؟ اگاں توں میری دکان تے وی نہیں آونا، تے چاہ وی جا گھروں۔ چوہدری صاحب، تہاڈے کوئی کم ہیگے نیں چاہ پین والے؟ نکلو ایتھوں۔ لے کوئی بچی عزت؟ ہن چوہدری بنے ہوئے آ۔ چلو۔ نال مینوں وی بے عزت کرا لے۔ جاؤ نے کوئی نہ۔ No, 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 no. مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔